دار بن گئے. میرا نبی کیویں رحمت بن گیا. جا بخاری وچ لکھی ہے دوجی روایت ہے میرے نبی ایک سفر اندر قافلے والے نو کہندے جاؤ گرمی دا موسم ہے جتھے چھا لبدی جے آرام کر لو. تے میرے نبی کلے ایک دور درخت نظر آیا. اوتھے جا کے آقا کلے ہی لیٹ گئے نے. اپنی تلوار میرے نبی نے درخت نال لٹکا دیتی ہے. ایک بندے دی نظر پئی ہے, ایک دشمن دی نظر پئی ہے. ویکھیا نبی ستا پہ ہے, انہیں تلوار میرے نبی دی پکڑ لئی ہے. میرے نبی دے اتے کھڑا ہو کے کہندا تجھے نبی دے یار ستے پہلے. میرے نبی نو جگا کے کہندا اے محمد, پڑھو پڑھو یار, اے محمد صلی اللہ علیہ وسلم اج تیری میری تلوار کڑو کون بچائے گا. تے میرے نبی فرماندے اللہ اللہ, میرا اللہ بچائے گا. انہیں جملے کہندے تے رو پہ گیا تے کمبڑ لگ پیا. اے میرے نبی دا موجزہ ہے. اے ڈگ پیا تلوار میرے نبی نے چک لئی ہے. آپ فرماندے ہن دس تینوں کون بچائے گا. اے تھلے ڈگا پیا ہے مینوں معاف کر دیو. فرمایا جا تینوں معاف کر دیتا. انہیں اوتھے ہی کلمہ پڑھ لیا ہے, میرے نبی دا غلام بن گیا. یارو کلا نہیں بنے. پھر اٹھیا تے اٹھ کے اپنی قوم والے گیا, اپنے پنڈ والے گیا, اپنی بستی والے گیا, اپنی قوم نو جا کے کہیں ساری گل سنائی ہے. اور میری قوم والے ہو, اے کردار دے آمنہ دے لال دا, اے سیرت دے مدینے والے دی قوم آندی اے چل سونیا جے او نبی ایڈا کریم تے رحیم میں, پھر چل سانو ہی آمنہ دے لال دا غلام بنا دے. وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. اے آؤ یارو آخری گلا کریے. اور انتے میرے نبی دی عظمت دے موضوع کتھے مک سکتے نے, ٹائم مک جاندے. میرے پاک نبی مکہ فتح کرن لئی ہزاراں دا لشکر نال لے تے مکہ پاک دے اندر اج فاتح رنگ دی حیثیت داخل ہو رہے لے. او مکے وچوں جتوں میرے نبی نو کڈیا گیا, او مکے وچوں جتوں میرے نبی دیاں جدائیاں میرے پیغمبر بڑے روئے تے روندیاں نکلے لے. آج مکہ فتح ہو رہے ہیں, میرے پاک پیغمبر اپنے یاراں نو لے کے ہزاراں دا لشکر غالباً 10,000 دا لشکر میرے نبی دے نال ہے. تے جدوں مکے داخل ہون لگے نے, نبی دا ایک یار او جڑا دکھاں نہ مارے آیا, ازمائشاں نہ مارے آیا, اج تلوار لہراندا ہے تے نالے کہندا ہے الیوم یوم الملحمہ, الیوم یوم الملحمہ, الیوم یوم الملحمہ. اینا مانا ہے اج ویلا آ گیا مکے والے کڑو بدلا لین دا. اج ویلا آ گیا جویں انہاں سانو دکھ دیتے, جویں انہاں ساڈے یاراں نو تڑپایا, اج انہاں دیاں وی بوٹیاں کر دینیاں نے. تے میرے نبی دے گلاں وچ آواز پئی ہے, آپ فرماندے نو بلاؤ. آ گئے سونے حکم, فرمایا یار انج نہ کہہ بلکہ کہہ الیوم یوم المرحمہ, الیوم یوم المرحمہ. اور میرے یارا آج کہہ کہ جنہیں معافیاں منگنیاں لے محمد نے معاف کر دے. آج انہوں معافیاں دے دینیاں لے. آج تیرے رحم دا دل لے, آج ظلم دا دل نہیں ہے. حضرت ابو سفیان آ گئے, کلمہ پڑھے ہے. میرے نبی فرمانے جڑا میرے سسر ابو سفیان دے گھرے بڑھ جائے انہوں ہی معافیاں لے. میرے یارو جڑا اگے لگ کے دوڑ جائے انہوں ہی معافیاں لے. اور میرے یارو جڑا معافی مانگ لوے انہوں ہی معافیاں لے. جڑا گھرے بڑھ کے دروازہ بند کر لوے انہوں ہی معافیاں لے. جڑا سیٹ دے ہوندا جائے انہوں ہی معافیاں لے. حضرت عمر نے سونے گل ہی مکا دیو کہ سارے انہوں معافی, انہوں ہی معافی, انہوں ہی معافی. انہوں ہی سونے ہے کیڑی گل ہے, کیوں بہانے پہ بنا دے ان دی آکھ دیو کہ مکے سارے نے معاف کر دے.
فرمایا عمر آج معافیاں دے اعلان ہی کرنے لے تے میرے پیغمبر فاتح رنگ دی عصیت نال اج آمنہ دلال داخل ہوئے نے مکہ پاک اندر میرے نبی نے طواف کیتا ہے میرے پیغمبر دے یارہ نے طواف کیتے لے ادھر مکے دے لوگ جمع ہو کے بیت اللہ دا جتھے دروازہ ہے اللہ میں نو تو زیارت نصیب کر دے یا اللہ جڑے گئے نے ہونا نو بھی جڑے حالے تکر نہیں گئے اللہ بیت اللہ دے دروازے دے سامنے دو نفل نصیبے کر دے اللہ بہارا نصیب کر دے اللہ دی قسم دے بیت اللہ دے سامنے بیٹھ کے دعا منگن تے نفل پڑھن دی لذت بندہ دس ہی نہیں دے سکتا بیان نہیں دے کر سکتا یارو کوئی الفاظ نہیں دے کوئی جذبات نہیں دے وہ گل دسن لئی تے میرے نبی بیت اللہ تے دروازے وچ کھڑے لے تے مکہ پورا جمع ہے تے میرے پیغمبر فرماندے نے اے مکے والے دسو اج تواڈے نال کی سلوک کراں مکے والے مینوں یاد ہے نا بازار تسی میرے بلال نو گھسیٹیا مکے والے مینوں یاد ہے نا بازار تسی میرے خبیب نو سولی تے لٹکا کے اونے جسم دیاں تسی بوٹیاں اتاریاں لے اونی تسی گردن اتاری ہے انہوں سولی تے ہفتہ پورا لٹکایا ہے او میرے او مکے والے او میری بیٹی نو نیزے تسی مارے لے مینوں اے گل وی یاد ہے میرے تسی سمیہ دے دو ٹکڑے کیتے نے مینوں اے وی یاد ہے میری سنہرا دی اکھاں تسی نیزے مار کے کڈیاں لے مینوں اے وی یاد ہے اور میرے چاچے نو شہید کیتا دے میرے یاراں نو شہید کیتا دے مینوں تسی مجبور کیتا ہے مکے چوں نکلن لئی اے ساریاں گلاں مینوں یاد نے اے ساریاں تکلیفاں مینوں یاد نے مگر دسو اج تواڈے نال سلوک کی کراں اج دسو تواڈے نال رویہ کی اختیار کراں اج تواڈے نال کیڑے سلوک کراں اے آندے سونیا سانوں پتہ ہے تسی آپ بھی کریم دے تواڈا باپ بھی کریم ہے تسی بڑے مہربان دے سانوں یہی امید نے کہ اج معافیاں مل جانیاں نے میرے پیغمبر فرماندے نے او مکے والے او جاؤ اج میں محمد نے سارے نو معاف کر آج عام معافیاں دے اعلان لے اور لوگوں کچھ 5 بندے ایسے نے جنہاں نو میرے نبی نے نامینیٹ کیتا سی کہ جتھے مل جان قتل کر دیا جے انہاں وچ ایک آ گیا ہے کون ہے انہاں وچ واشی بن عرب آ گیا ہے جن نے میرے نبی دے چاچا امیر حمزہ نو شہید کیتا ہے میرے نبی دا چاچا جدو شہید ہویا میرے نبی نہ روئے لے آسمان والے منہ کر کے آپ فرمان رہے اللہ میں اپنے چاچے دے بدلے 70 کافر مارنا ہے آج میرے چاچے دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے لے آج میرے چاچے دی لاش دا مسئلہ کر دیتا گیا ہے آواز آئی ہے میرے سونے ایک دے بدلے ایک مار سکنا ہے 70 نہیں مار سکنا ہے واشی آ گئے میرے پیغمبر فرمان رہے کون ہے آدھے سونے واشیاں واشی کیویں آئے آدھے سونے تواڈے چاچے نو شہید کیتا ہے آج معافیاں لین آیا میرے نبی نے فرمایا واشی میرے سامنے بیٹھ جاؤ بیٹھ گیا ہے میرے نبی فرمایا مینوں دس تے صحیح میرے چاچے نو کیویں مارے آئی اج مینوں گلاں تے سنانا اج مینوں واقعہ تے سنانا واشی گلاں کردا ہے نالے روندا ہے نالے میرے نبی روئی جاندے نے اپنے چاچے دے غم وچ آقا روندے فرماندے او واشی تینوں میں معافیاں تے دے دینا پر واشی میرے سامنے نہ بمی مینوں چاچے دا چہرہ نظر آندا ہی واشی میری کنڈ پیچھے آ کے کھڑا ہو جایا کریں واشی میرے پیچھے آ کے رک جایا کریں اے واشی میرے سامنے نہ آیا کریں ادھر آ گیا کون حبار بن اسود ہے جن نے میرے پیغمبر دی بیٹی نو نیزے مارے نے آ گیا میرے نبی فرمانے تو کون ہے آندے سونے میں عبار بن اسود ہاں میرے نبی دیاں اچکیاں بج گئیاں میرے پیغمبر دارو قطار رو لگ پہ عبار نے اپنا نام دسے میرے
پیغمبر نو اپنی بیٹی زینب دے دکھ یاد آئے کہ سیدہ زینب نو نیزے بجے کہ سیدہ زینب تڑپ دی رہی پورا مہینہ مکے اندر پھر کہ زخمان چور مدینے وچ گئی ہے میرے نبی نے فرمایا حبار بیت اللہ دے گلاف وچ بھی لوگ جائے اوتھے بھی قتل کر دیا جے اج حبار آیا اے بیٹیاں دے قاتلاں نو کون معاف کردا ہے اور تیاں پتراں دے قاتلاں نو کون معاف کردا ہے بندہ مر جائے تیاں پتراں دے قاتلاں تو کون معاف کرے کون اپنے پتراں دیاں دکھاں نو برداشت کرے اپنے تیاں دے دکھاں نو برداشت کرے میرے پیغمبر دی پھر لاڈلی بیٹی جن دے بارے میرے نبی فرمایا کرتے سن میری زینب میرے دل دا ٹکڑا تے میں اللہ دے دین دی وجہ تو میری زینب نو ستایا گیا تڑپایا گیا میرے نبی روندے ہیں فرمان لے ابار تو کیویں آیا آدھا سونے آج میں بھی معافیاں لین آیا آج میرے کڑو بھی غلطیاں ہو گئیاں نے فرمایا جا ابار میں محمد نے آج تینوں بھی معاف کر دیتا ہے اکرمہ آ گیا ابو جہل دا بیٹا آپ فرمائے جا اکرمہ آج میں تینوں بھی معاف کر چڑھے لوگوں ہند آ گئی ہے سیدہ ہند کون حضرت ابو سفیان دی بیوی حضرت ہند کون سیدہ ہند حضرت امیر معاویہ دی اماں جان سیدہ ام حبیبہ دی اماں جان یعنی میرے پیغمبر دی ساس میرے پیغمبر دی ساس محترمہ تے ساس ماں ہویا کر دیئے ساس ماں دی منے دویا کر دیئے اور ظالموں میرے پیغمبر دی ماں تے بکواس کرن لگے شرم کریا کرو میرے پیغمبر دے گھر دے بارے بکواس کرن لگے شرم کریا کر اے پچھلے دن فیصل آباد تے ایک کتے نے اپنی آئی ڈی تے لکھیا ہے کہ مریم دا کردار تے ہند جیسا ہے میں نہ لکھا مریم ہو جمع ہو جان سیدہ ہندہ دے جتی دا مقابلہ بھی نہیں کر سکتے اور لکھا عورتاں جمع ہو جان اماں جی ہند پیرہ دے نال جڑی خاک لگ دیئے اتنا مقابلہ بھی نہیں ہو سکتا ایسے رب دیاں زبانہ روکیاں جان ایسے کافران دیاں زبانہ روکیاں جان ایسے ظالمانوں ٹوکیا جائے کسے پالٹی کسے تاریخ دے ساتھی ہون پر یادو یارو یاد رکھ لو اے ساریاں تحریکہ اے ساریاں پالٹیاں اے ساریاں سیاستہ میرے نبی دے جوڑے نہ تو قربان ہے ہند دے بارے اب ڈاکٹر کیو شباز کے کیو سکنجر دا نام ہے فیصل آباد دا درندہ انہیں بڑی بکواس کیتی ہے اور یاد رکھو اے نا ظالمہ نے جے معافی نہ منگی توبہ نہ کیتی اے اللہ دی زمین تے کتے دی موت مر جان گے انشاءاللہ نبی دا گھر ہے نبی دا حرم ہے ساس و رشتہ ہے جڑا محرم رشتہ ہے ساس کو پردہ نہیں جا بخاری پڑھ حضرت ہندائی ٹائم اوپر ہو رہا مگر بخاری دروے سن لو حضرت ہندائی نے اپنا منہ چھپایا پردہ کیتا ہے میرے نبی کو لائی ہون بیٹا لگتا ہے رشتے میں میرے مصطفیٰ نا ساس جو ہے میرے نبی دے سامنے چادر اتار دیتی ہے میرے نبی نے فرمایا ہند جی اماں جان ہند جی جی سونے اے میرے سونے بیٹے میں ہند کیویں آئی ہے فرمایا اے بیٹے آج میں ہند بھی کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنی ہاں کی ہونا چاہنی ہاں مسلمان ہوتے تھے کئیاں نے مشہور کی روایتی گلاں نے کہ ہند نے سیدنا میرے حمزہ دا کلیجہ چبایا پھر کھوپڑی لے کے اندے شراب پیتی نعوذ باللہ یار میں نو ایک گل دسو سیانے تے سمجھدار بیٹھے ہو میرے جمعے جو ہے گل ضرور لے کے جایا دے جن نے شہید کیتا ہے انہوں تے میرے نبی فرما رہے نے میری اکھاں دے سامنے نہ آئیں تے جڑی کلیجہ چبائے سیدنا میرے حمزہ دا میرے نبی انہوں معاف کر سکتے نے
انہاں جرم تے زیادہ ہے، انہاں ظلم تے ڈبل ہے۔ اے روایتی اور تاریخی باتاں نے دین نال دا تعلق ہے۔ حضرت اوتے مطعم بن جبیر دے غلام سن یار، جبیر بن مطعم دے غلام سن۔ اور جی ہند نے کیا تو واشی حضرت امیر حمزہ نو شہید کر دے تے میں تینوں آزاد کر دیاں، انہیں آزادی دی خاطر کیتا ہے تے جبیر بن مطعم دے غلام سن، حضرت ہند کیویں انہوں آزاد کر سکتی سی؟ صحیح بخاری میں لکھے ہے حضرت ہند رضی اللہ تعالیٰ عنہ، بولو رضی اللہ تعالیٰ، میرے نبی دی ماں ہے، بولو رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے نبی نے فرمایا اسلام لے آن تو پہلے ماں جی کچھ گلا نے اسلام لے آن تو بعد چوری نہیں کرنی۔ فرمایا چوری کو بندہ کردا ہے، چوری کو عقل والا بندہ کردا ہے؟ فرمایا اے ماں ہند اسلام لے آن تو بعد زنا حرام ہے۔ تے اماں جی ہند نے پتہ کی کیا ہے؟ اماں جی ہند آندیاں نے سونے محمد کوئی حیات عزت غیرت والی عورت زنا بھی کر سکتی ہے؟ ایسی پاکیزہ ماں ہے میرے نبی دی۔ حضرت ہند فرما رہی ہیں بخاری پڑھ محبوبہ کیا حیات غیرت والی عورت بھی زنا کرتی ہے؟ کیا کو خاندان عزت دار عورت بھی زانیہ ہو سکتی ہے؟ اے کردار اماں جی ہند دا، پھر کلمہ پڑھیا میرے مصطفیٰ دی مرید بن گئیاں۔ گل سنی آندیاں نے بخاری پڑھ پورے جمعہ دا میں تینوں خلاصہ دے دیاں۔ اماں جی ہند آندیاں نے گل سنی سر چکے، اماں جی ہند آندیاں نے سونیا اسلام تو پہلے تو اڈے تو بد کے مبغوض کوئی نہیں سی میرے سامنے، تو اڈے تسی مینوں عجیب لگ دے سوینج ترجمہ کر لو، دوجا ترجمہ کر لو، مینوں ناپسند شخصیت سی تو اڈی، چاہے میں تو انہوں بیٹی دیتی، چاہے میں تو انہوں دماغ بڑھایا سی، پر محبوبہ کلمے تو بعد اگر مینوں سب تو زیادہ کسی دی ہستی محبوب ہے سونے محمد دی، اور تو اڈی ہستی ہے تسی اور میرے سب تو بڑے محبوب جے، میرے سب تو پیارے جے۔ جب بخاری پڑھ اگلے الفاظ اس تو بھی قیمتی نے، میرے نبی نے فرمایا اے ماں ہند جس رب تے قدرت جس رب تے ہاتھ وچ میں محمد دا نفس ہے میری جان ہے، میں اس رب دی قسم اٹھا کے کہنا کہ جویں تینوں ہن میں سب تو زیادہ پیارا لگ رہا، میں محمد نو یہ گھر ہن سب تو پیارا لگدا۔ حضرت ابو سفیان دا گھر میرے پیغمبر دا محبوب گھر ہے، بولو میرے نبی دا میرے پیغمبر دا محبوب گھر ہے۔ حضرت ہند ابو سفیان حضرت امیر معاویہ سیدہ ام حبیبہ اس گھر دے متعلق آپ نے فرمایا اے میرا محبوب گھر ہے، اس گھر دے بارے تبرات سلام درازی کرن تو پہلے سوچیا کر کے تو میرے نبی دے محبوب گھر دے خلاف بکواس کر رہے ہیں۔ میرے نبی جنہ ہستیاں نال محبت کر دے سن تو نہ بارے زبان درازی کر رہے ہیں۔ اللہ کو دعا ہے اللہ میری تواڈی حاضری قبول فرما کے ذریعہ نجات